لیڈراں نے دین دا مذاق اڑایا، جنہاں دے لیڈراں تے ملک دے حکمراناں نے اسلام دا مذاق اڑایا۔ کدی تساں غور کیتا ہے جڑے نواز شریف واسطے تساں ایمان ویچ دے پھر دے ہو، رشتہ داراں نال لڑدے پھر دے ہو، جڑے عمران خان واسطے تساں لڑدے مردے پھر دے ہو، انہاں نے کیویں دے قانون پیش کیتے نے؟ اس ملک وچ رکشے تے ٹریکٹر تے ٹیپ لگی ہوئے، اوندا جرمانہ 500 روپیہ ہوئے تے اللہ دے گھر مسجد دے وچ جمعے والے دن مولوی صاحب صرف نماز واسطے بلا لوے، جمعے دا خطبہ دے تے اوندا جرمانہ 1 لاکھ روپیہ تے 3 مہینے قید ہوئے۔ مینوں دس سے طریقہ اسلامی ہے کہ غیر شریعت غیر اسلامی ہے؟ مینوں دس سے طریقہ مومنہ والا ہے کہ منافقہ والا ہے؟ دس ہے یہ مومنہ والا طریقہ ہے؟ جس جگہ دے اتے گانے چلاون دی سزا 500 ہوئے تے قرآن سناون دی سزا 1 لاکھ روپیہ ہوئے، یہ کوئی مسلمان کر سکتا؟ تے اتنے کچھ دے باوجود پھر بھی کوئی نعرے مارے کہ شیر ایک واری پھیر، تے میں آکھاں گا اندے تے لعنت ڈھیر تے ایک واری پھیر۔ جڑا اس وقت بھی اتنے ظلم تو بعد بلے دے نعرے مارے، شرم نہیں آندی؟ مسلمان دی بیٹیاں نو نچاون والا جس قوم دا لیڈر ہوئے، مسلمان دی بیٹی خانہ کعبہ دے اندر مردان دی طرح رمل کر دیا طواف نہیں کر سکتی، مسلمان دی بیٹی صفا مروہ دے تے بندیاں دی طرح بھاج نہیں سکتی۔ جیڑی عورت صفا مروہ تے نہیں بھاج سکتی وہ عمران خان دے دھرنے سے نچ سکتی ہے؟ اونچا بول تو صحیح۔ تے پھر تساں آکھو کہ جناب اساں پکے مسلمان ہیں، ایویں مسلمان ہو گریبانہ میں جھانکو۔ جیڑی قوم نبی رسول دے نام تے کٹھی نہ ہو سکے، اللہ نبی دے نام تے باہر نہ نکلے، مسیتاں دے سپیکر نہ بچا سکے، او قوم آکھے جناب فیصلہ ضمیر دا تے ووٹ بے نظیر دا، بے نظیر تے بھی لعنت تے ہوندے ضمیر تے دو باری لعنت۔ تانوں میرے نال کوئی انہاں دا ذاتی دشمنی والا معاملہ نہیں، مینوں نفرت اس واسطے ہے کہ بے نظیر نے ایک باری بکواس کیتی سی کہ ہمیں اسلام کا ہاتھ پاؤں کاٹنے والا وحشیوں والا نظام نہیں چاہیے، معاذ اللہ ثم معاذ اللہ۔ جنہیں میرے نبی دے نظام نو وحشیوں والا نظام آکھیا، وہ لوگاں دی لیڈر ہو سکتی ہے، ساڈے پیراں دی جُتی برابر بھی نہیں ہو سکتی۔ ساڈے واسطے وہی سردار ہوئے گا جو سخی حسین دی طرح گردن تے کٹا جائے لیکن ضمیر دا سودا نہ کردا ہو۔ اونچا بولو۔ میں اتنا کہنا چاہنا آج تو بعد اتھوں اٹھ کے جاون والے اپنا فیصلہ ضرور کر لے آج کہ تساں قبر دے اندر میرے نبی نو کی جواب دینا ہے کہ یا رسول اللہ اساں نواز شریف پیچھے تیرا دین چھوڑیا، اساں بلے تے عمران پیچھے تینوں چھوڑیا، اساں تیر تے پتنگا پیچھے تینوں چھوڑیا، بس اتنا جواب یاد رکھے آج حضور دے سامنے دے دے آج تے پھر اپنے آپ تو پوچھو تہاڈا حشر کی ہوئے گا۔ علامہ اقبال اسے گل تے روندا گیا ہے کہ مومن دوغلا نہیں ہوندا، دو رنگا نہیں ہوندا، مومن ایک رنگا تے ایک گل والا ایک دھڑے والا ہوندا ہے، یا اسلام دے نال ہو جا یا کافراں نال ہو جا، یہ دوویں پاسے پیر رکھنا بند کر دے۔ بابا فرماندا ہے ایک بندگی خدائی، ایک بندگی گدائی۔ تساں اقبال دی لپے آتی ہے دعا بن کے تمنا میری یہی سنن والے ہو، تانوں نہیں پتا کہ اقبال اس تو علاوہ بھی کچھ بول گیا ہے۔ بابا فرماندا پہ آئے ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، ایک بندگی خدائی، ایک بندگی گدائی، یا بندے خدا پر یا بندے زمانہ، یا بندے خدا پر یا بندے زمانہ۔
یا زمانے دا کلمہ پڑھ لے یا مولا دا کلمہ پڑھ لے، تیری مرضی تے منصرے پر ایک پاسے دا رہے، دوویں پاسے پیر رکھنے بند کر دے۔ مسلمانوں آؤ ذرا تاریخ دے ورکے کھولا، میں تواڈے سامنے تواڈا ضمیر جگاون واسطے کوشش کرنا چاہنا وا۔ ایک پاسے اپنے ملک دے اندر دو دو ترے ترے ٹائم دے کھانے ویکھو، ایک پاسے اس پورے مجمع دے اندر شاید کوئی ایک ہوئے جنہیں کپڑے پھٹے ہوئے ہون تے پیوند لا کے بیٹھا ہوئے، نہیں تے غریب تو غریب بھی بندہ ہے، کپڑے پرانے ہو سکتے ہیں لیکن پیوند لا کے نہیں آندے کہ کپڑا ہور رنگ دا ہوئے ٹاکی ہور رنگ دی لگی ہوئے۔ مسلمانوں جس ویلے ایک قمیض دے اوتے 10 رنگ دیاں ٹاکیاں لگی ہوندیاں سن، اس ویلے بھی مسلمان دا ضمیر اتنا جناب اعلی اس حال دا نہیں سی ہوندا جڑا اج قوم دا ہویا پیا ہے۔ اج ترے ویلے دے کھانے کھا کے بھی بندہ بے ایمان، ترے ویلے دیاں روٹیاں کھا کے بھی مسجد نہیں آ سکدا۔ اج جناب اعلی اتنی روٹی موجود ہے کہ پتر تے دھیاں پل سکدے ہون تے پھر بھی بیٹیاں نو کوئی نوکری واسطے بھیجدا ہوئے باہر، اتنا پیسہ موجود ہوئے کہ دھی پتر گھر وچ پل سکدے ہون، پھر بھی جناب اعلی بیٹیاں نو بساں وچ کنیکٹری کرن واسطے بھیجیا جائے۔ میں سوال کرنا چاہنا، کچھ تے خوف خدا کیتا جائے، کچھ تے اللہ نبی تو ڈرو، کچھ تے اپنے گریباناں وچ جھانکو۔ بیٹیاں کاروبار بڑھاون واسطے نہیں آندیاں، بیٹیاں تے جناب اعلی سیدہ طیبہ بی بی فاطمہ الزہرا دی طرح انہاں دی تربیت کر کے انہاں نو گھر دے اندر شرافت والی زندگی گزارن دا درس دتا جاندا ہے، اس واسطے کہ بیٹیاں وچوں نسل نے چلنا ہوندا ہے۔ بیٹی دی تربیت سونی ہوے گی، بیٹی دی تربیت دین والی ہوے گی تے پھر پتر بھی غوث الورا ورگا جمے گا۔ اچھا بولو، جس ویلے گھرانے دا ماحول دینی ہوئے گا پھر جناب اعلی بیٹیاں تے ماواں تے بہناں دے کردار بھی سونے ہون گے۔ تساں اپنے گریباناں وچ جھانکے آئے، اساں نام لینے آل نبی دا، اساں نام لینے آل رسول دا، اساں انہاں دے منن والے۔ تے امام حسین نے جان دی واری فرمایا سی، عورت دا پردہ شہید دے خون نالوں افضل ہوندا ہے۔ اچھا بولو، آج اس ملک دے اندر کافر نے کیسا کھیل کھیلے آئے ساڈے نال۔ آج کالج والے یونیورسٹیاں والے مسلمان دی بیٹی دا فوٹو جناب اعلی چک کے چوک دے وچ لایا ہویا ہے، وڈے سارے بورڈ دے اوتے تے نال لکھیا ہے اس بی بی نے جناب پنجاب وچ پہلی پوزیشن لئی ہے، اینے دوجی پوزیشن لئی ہے، اینے تیسری پوزیشن لئی ہے۔ تے بھائی نو بھی غیرت نہیں آندی، میری بہن دی فوٹو چوک کے چنگی ٹنگی ہوئی ہے، اس چوک وچ میری بہن دی فوٹو لگی ہے۔ ابے نو بھی غیرت نہیں، خوش ہوندا پھردا ہے میں بڑی ترقی کر گیا ہاں۔ شوہر نو غیرت نہیں آندی، اونوں بھی خوشی لگدی پئی ہے۔ کوئی سمجھائے انہاں نو بے شرمو، اس دھرتی دے اوتے وارث شاہ دی دھرتی دے اوتے بلے شاہ تے داتا سرکار دی دھرتی تے تساں کیویں دا ماحول بنا دیتا۔